تفصیل سارا آپ نے سعد صاحب نے جڑا نا اپنی نگرانی دندر بل کے خود کام کرایا ہے. تو پھر آپ نے جب کیا کہ سٹے ہی تھے آپ نے کہا نہ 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 جن کا عمل بے غرض ہے اس کی جزا کچھ اور ہے. تو یہ ہوتا ہے قائد یہ ہوتا ہے جو کارکن بارش وچ بیٹھے ہیں تو بابا جی بھی بارش دے وچ بیٹھے ہیں. جو کارکن نے ٹھڈیاں ہواواں برداشت کیتیاں تے قائد نے بھی اوہ ٹھڈیاں ہواواں برداشت کیتیاں. جو کارکن شل کھا رہا سی تو بابا جی نے اوہ وچ بیٹھ کے شل کھا رہے سن. اسی تے پھر بھی منہ تے ماسک چڑھائے ہوئے سن لیکن بابا جی نے پوری شیلنگ سویرے تو لے کے دن 12-1 بجے تک جدو تک شیلنگ ہوندی رہی پچھلے فیض آباد وچ تو بابا جی نے منہ تے ماسک نہیں چڑھایا پورے 4-5-6 گھنٹے تقریر فرماندے رہے. قائد یہ ہوتا ہے قیادت سانو قبلہ بابا جی نے کر کے دس دیتا ہے. جے کوئی قائد لبنا ہوئے تو قائد کی جو ہے نا معیار یہ ہونا چاہیے معیار یہ ہونا چاہیے. تو اس واسطے قیادت اتنی مخلص اتنی مخلص. پھر قبلہ بابا جی دے صاحبزادہ صاحب ہیں نا ہن جڑے ساڈی تحریک لبیک یا رسول اللہ پاکستان دے مرکزی امیر بنے قبلہ علامہ حافظ سعد حسین رضوی صاحب دامت برکاتہم العالیہ. آپ جدوں پہلے بڑی جگہ تے ساڈے نال لڑدے ہوندے سن بلکہ ساڈے تو اگے لڑدے ہوندے سن جتھے بھی کوئی مسئلہ ہوندا نہیں نا ساڈے تو اگے دفاع واسطے ہوندے سن اسی علی جا رہے ہوندے سن تے او اگے جڑا نا پہلے کھڑے ہوندے سن انج کر کے. ظاہر ہی ہے لوگ ہن بڑے بڑے اعتراض بھی کر رہے اور دیکھیں نا جی وہ ابھی بچہ ہے اس کی اتنی عمر نہیں ہے اس کے پاس ابھی اتنا علم نہیں ہے اس کے پاس ابھی یہ نہیں ہے وہ نہیں ہے. تو پیر نصیر الدین شاہ صاحب فرماندے ہوندے سن چرا کے گولڑا آپ فرماندے ہوندے سن کہ پیر دا پتر پیر نہیں ہوندا مولوی دا پتر مولوی نہیں ہوندا علماء دا پتر عالم نہیں ہوندا. لیکن میں کہ یار اتنی گل ضرور ہے عالم دا پتر عالم نہیں ہوندا پیر دا پتر پیر نہیں ہوندا لیکن شیر دا پتر شیر ضرور ہوندا ہے شیر دا پتر شیر ضرور ہوندا ہے. اس واسطے حافظ سعد صاحب برادرم جدو آپ ہاں جی آپ جدو کہہ جاتے سی نا قبلہ آپ سٹے ہی تھے وہ کہتے سن جناب جن بابا جی فرمانے ہوتے سن نا جن کا عمل بے غرض ہے اس کی جزا کچھ اور ہے. جدو بھی آپ کہہ جاتے سی کہ یار آپ نے اتنا کام کیا ہے 2 نومبر کی کانفرنس اتنا بڑا سیٹ اپ سی سارا آپ نے سعد صاحب نے جڑا نا اپنی نگرانی دندر بل کے خود کام کرایا ہے. تو پھر آپ نے جدو کیا کہ سٹے ہی تھے آپ نے کہا نہ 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 جن کا عمل بے غرض ہے اس کی جزا کچھ اور ہے. میں مالک کتے ہی ویکھ رہا ہوں یا تو یہ ہوئے بھئی سٹے ہی تھے جا رہے ہیں صرف مالک انہوں ویکھ رہا ہے نہ نہ آپ فرمان میں سن کے بس کام کیتا ہے جو نواز سے کیتا ہے انہوں لگ گیا پتہ کہ کیتا ہے لازمی ہے بھی لوگوں نے کھائیے کہ میں بھی یہاں پہ سبزادہ صاحب ہے. اس واسطے الحمدللہ سانو اپنی قیادت تے پورا پورا یقین ہے ساڈیاں پگڑیاں قبلہ بابا جی اور بابا جی دے خاندان دے نال ساڈیاں عزت سلامت ہیں. نہیں تے مسلمان نال اج تک کی ہو جانا سی ایک پاکستان بچے ہویا برما کی بنیا افغانستان وچ کی بنیا شام وچ کی بنیا عراق وچ کی بنیا مصر وچ یمن وچ کی بنیا فلسطین دے بیت المقدس دا کی بنیا قبلہ اول مسلمانوں دا مسلمانوں نوں پرواہ ہی کوئی نہیں اے پاکستان کیوں بچیا ہوا ہے اے واحد پاکستان ہے جتھے ہاں پورے عالم اسلام دی نگاہ ایک پاکستان اور پاکستان دے اندر خصوص بالخصوص تحریک لبیک یا رسول اللہ دے اوتے نظر ہے سارا آخری امید تحریک لبیک ہے ہر کسی دی تے دے نال کھڑے ہو جاؤ. اج بھی جڑا چاہندا ہے نا کیسی بابا جی نال تے نہیں کھڑے ہوئے نہ کھڑے ہو سکے ہن چاہندے ہاں کہ یار اسی شرمندگی تو بچ جائیے. بابا جی فرمایا سی نا کہ میں اج کھڑے ہو جاؤ ساڈے نال اج کھڑے ہو جاؤ نہیں تے میں بابا جی فرمایا سی اس حالت وچ ویل چیئر تے بابا جی بیٹھے ہوندے سن بابا جی فرمایا سی اس حالت وچ یاد لگے ہویا اج کھڑے ہو جاؤ ساڈے نال نہیں تے قیامت والے دن میں حضور دی بارگاہ شکایت لا دینی ہے. بابا جی فرمایا سی جے چاہندے ہو کہ حضور دی بارگاہ دی شرمندگی تو بچ جائیے اور قبلہ امیر المجاہدین دے سامنے بھی ساڈا سر قیامت والے دن خم نہ ہوے تو اس دا ایک ہی طریقہ ہے کہ اج حضور دی ناموس واسطے کھڑے ہو جاؤ حضور بھی راضی ہو جان گے تے قبلہ بابا جی دا دل بھی ٹھر جائے گا وہ بھی خوش ہو جان گے. آخر تے جے کوئی گل کرے
کہ مولوی آپ ایسی باتیں کیوں کرتے ہیں، اوئے پترا تو یہ گلا کیوں کرنا، اوئے جوانا تو کیوں گلا کرنا، حافظ صاحب مؤذن صاحب آپ نے لبیک کا نعرہ کیوں لگایا؟ تو انہوں نے کیا جلیا جو پیر کوئی پیر ایتھے ممبر تے بیٹھ کے کوئی مولوی حضور کی شانہ بیان کرے، سلام تے حضور دیاں شاناں نو بھی سلام، جے کوئی چوں چوں کرے کہ چوں کیسے تھا تو پھر چوں کے حالات خراب ہیں، تو چوں کہ پھر حضرت صاحب باہر آ گئے تو پگڑی کھل گئی تو حضرت صاحب کو آنسو گیس کا شل آ گیا، تو پھر حضرت کی تو توہین ہو جائے کوئی گل کرے انہیں کا جائے مولوی جائے پیرا تے یار کی گل سنا ملا نہ لمبے پینڈے پار ملا نہ علما وچ پھسا ملا بس حضور دی گل کر، اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے، رہے گا یوں ہی ان کا چلتا رہے گا پڑے خاک ہو جائیں جلتا نوالے۔